عزیزان گرامی، فقیر نے تواڈے سامنے قرآن شریف دے وچوں چند مشہور الفاظ تلاوت کیتے ہیں۔ اللہ تعالیٰ پہ فرمیندا جڑے اللہ دی راہ تے مارے جان انہاں نوں مردے نہ آکھیا ہے، او زندہ ہیں لیکن تہن انہاں دی زندگی دا پتہ کوئی نہیں، شعور کوئی نہیں، سمجھ کوئی نہیں۔ عزیزو، تمام شہید ہمیشہ تو زندہ اور قیامت تک انہاں زندہ رہنا۔ دنیا دے اتے بے شمار اللہ دے پیارے شہید ہوندے رہے۔ کتاباں چاہتا 70,000 دے لگ بھگ نبی شہید ہوئے۔ نبی تے اونجے زندہ ہوندا ہے تے شہید ہوئے تے او دی زندگی ہور تگڑی ہوگی۔ ساڈے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پردہ فرمان تو پہلے دنیا دے اندر جتنے تائیں آپ ظاہری حیات وچ رہے، حضور علیہ السلام دے سامنے بے شمار صحابہ اکرام شہید ہوئے۔ انہاں دی شہادت نبیاں دی شہادتاں تو بعد سب تو اچھی شہادت ہے۔ کیوں؟ اس واسطے کہ انہاں حضور علیہ السلام دے سامنے جامع شہادت نوش فرمایا۔ حضور دے زمانے دے وچ حضور نو اکھیں تکن والا بندہ شہید پیا ہوندا ہوئے، ایدی شہادت دی بھی وکھری شان ہے۔ کیوں؟ جس جنگ وچ آقا خود شامل ہیں صلی اللہ علیہ وسلم، اس جنگ دے وچ حضور دے سامنے ایک بندہ شہید ہویا ہوئے، اس دی شہادت نو بھی قیامت تک دی شہادتاں نہیں پہنچ سکدیاں، اگرچہ شہادتاں ساریاں اونچیاں۔ بھائی نبی دی شہادت اوپری ہے تے نبی پاک دے صحابہ جو حضور دے سامنے کٹھے نے، انہاں دی شہادتاں دی بھی شان اچھی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم تو فوراً بعد اس امت دے اندر سب تو پہلی مظلوم شہادت امام حضرت عمر فاروق دی، انہیں تو بعد مظلوم ترین شہادت حضرت عثمان غنی دی، پھر مظلوم شہادت حضرت سیدنا علی المرتضیٰ دی ہے، پھر امام حسن امام حسین، اے وارو واری اللہ دے پیارے شہید ہوئے۔ میں تو تھوڑے جے وقت دے وچ اے ساریاں شہادتاں دس کے تے اپڑایا کتے ہے شہادت حسین تک۔ اجوکی شہادت، اچھا اجوکے وار شہادت ہوئی ہے 10 محرم جمعے دا دھیاڑا۔ بعض کتاباں وچ کوڑ بھی لکھیا ہویا، بھئی وہ جمعہ بھی کوئی نہ تے 10 محرم بھی کوئی نہ۔ یہ ہوندا کتاباں دے وچ ایک دو گلاں حقیقت دے خلاف بھی آ ویندیاں۔ بھئی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دا دن 12 ربیع الاول ہے، ایک دو گلاں کناں کتاباں چ ہور بھی مل ویندیاں۔ اساں کیڑی مننی ہے؟ جڑی ساری امت مننی بیٹھی ہے۔ 10 محرم دے خلاف بھی گلاں لبدیاں، لیکن اساں کیڑی مننی ہے؟ جس نو ساری امت مننی بیٹھی ہو، جو کا 10 محرم دے دیوں ہے۔ اسی طرح یکم محرم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی شہادت ہوئی ہے، ساری امت اسے نو مننی بیٹھی ہے۔ ایک ادا کوڑ 2-3 کتاباں دے وچ ہووے تے اساں اس تے کان نہیں دھرنے۔ یکم محرم نو فاروق اعظم دی شہادت من کے رہنا ہے، منا کے رہنا۔ یہ میں تم چند مثالاں کیوں دیتی ہیں؟ بکوڑ بتوڑ سجیاں کھبیاں راہ مستقیم تو ہٹ کے، مین امت دے موقف تو ہٹ کے کتاباں چ ہونیاں رہندیاں، انہاں گلاں نہیں منیندا۔ اچھا، ان سینا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان اور مناقب دے وچ میں تواڈے سامنے چند گلاں رکھوں گا۔ پہلی گل تے یہ ہے کہ آپ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے چ حدیثاں دے وچ صاف آوندا، ایک تے آپ رضی اللہ تعالیٰ عنہ دی عمر مبارک آقا علیہ السلام دے وصال دے ٹائم تے 7 سال ہے، تے امام حسن رضی اللہ تعالیٰ دی عمر تقریباً 8 سال ہے۔ سال دا تقریباً فرق ہے دوہاں اللہ دے پیاراں وچ، دوہاں بھراواں وچ۔ اچھا، اتنی مختصر عمر اور 7 سال دی عمر، یہ اتنے خارجیاں دا ایک سوال ہے۔ خارجی آدھیں دی 7 تے 8 سال دی عمر دے وچ بچہ صحابی کیویں بن جاندا؟ یہ جواب یہ ہے
کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا تمس النار مسلم رآنی اور رآ من رآنی، او مسلمان کدی دوزخ وچ ونج ہی نہیں سکدا جس من ایک باری بھی ڈٹھا ہوئے یا مینوں تکن والے نوں ڈٹھا ہوئے۔ تے حضور صلی اللہ علیہ وسلم نے نہ عمر دی قید لائیے تے نہ مرد تے عورت دی قید لائیے تے نہ کوئی لمبے عرصے دی قید لائیے، کوئی پابندی نہیں۔ جس نے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایک باری ڈٹھا او صحابی بن گیا۔ جڑے آدھے نہ دو جنگاں لڑیاں ہون نال رل کے تے تاں صحابی منساں، جڑے آدھے نہ 72 سال ایمان لے آیا ہوئے، اتنے سال مسلمان ٹکے رہے ہون تو اس تو بعد پکے صحابی تاں منساں۔ اے وجیاں جڑیاں رافضی والیاں گلاں کریندن او پھسن اس ویلے جس وقت اس تو بڑا سوال خارجی حسن تے حسین تے کرسن، لیکن سنی دوہاں دا دفاع اکا جیا کر کے ثابت کرسی معاویہ بھی صحابی ہے، حسن بھی صحابی ہے، حسین بھی صحابی ہے۔